شیرازی خاندان و آباد و شان فرما. میرے مالک جتنا سادات و مومنین موجود ہیں انہاں دے مرحومین دے درجات بلند فرما. سارے مومنین نو کربلا اور شام دا زوال بڑا. وہ نگری ضرور دکھا جتھاں چند قدم ترن دے بعد جھڑ پوندی ہے. رو رو کے آدھی میرے پتھر نہ مارو میں غازی مری. انہوں کربلا اور شام دا زوار بڑا. میرے مالک انہوں نے گھروں آباد فرما. علی ولی اللہ پڑھنے والے ماتمی آزادار جتھے کتھے موجود انہوں نے حفاظت فرما. ولی اللہ مردان جلد ظہور فرما. آل مصطفیٰ تے باوازے بلند صلوات. شہداء ملت جعفریہ دی بلندی درجات واسطے اونچی صلوات پڑھو. میرے واجب الاحترام صلوات دا پڑھنا عظیم عبادت ہے. مل کے اکاما جماعت صلوات پڑھو. پھر بھی اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے اونچی صلوات پڑھو.
کل کتنا دفعہ آئے وما ینتقون الہوا دا مستاق محمد پہ فرمیدن حاضر من باب المثال 50,000 مرتبہ ہوں آکھے مولا تواڈے کل پنجی تے تواڈے بھرا علی کل 50,000 مرتبہ وجہ کیا ہے نبی پہ فرمیدن سن پچھلے جگہ نبی پہ فرمیدن سن یہ مسجد نبوی ہے میں نبی خود فرمایا ہو انا مدینۃ العلم و علی باب ہو میں علم دا شہر ہوں علی اوندا دروازہ ہے جڈا ہی کوئی شریف آندا ہے آندا بھی دروازے کولو ہے ویندا بھی دروازے کولو ہے جڈا ہی جبریل آندا ہا آندے بھی علی دا سلام کریندا ہا ویندے بھی علی دا سلام کریندا ہا آندے بھی علی دا سلام جاندے بھی علی دا سلام کعبے دا مانا بلند کعبے دا مانا بولے سو گرمی دور ہوئے سی کعبے دا مانا بلند نجف دا مانا بلند علی دا مانا بلند پھر سنو کعبے دا مانا بلند نجف دا مانا بلند علی دا مانا بلند جس پوری زندگی وچ بستی نہ ویکھی ہوے اس نو علی آہدے نا زندگی چ پستی نہ ویکھی ہوے اس نو علی آہدن اگر مولا علی دی زہری زندگی دی کتاب کھولو با زہری زندگی کتاب علی ابن ابی طالب دی کھولو تا پہلا صفحہ کعبہ اگر مولا علی دی زہری زندگی دی کتاب کرو بند تا مسجد ارمانی راساں جے جملے دی قدر نہ کی توہتا جیڑا کعبے تے مسجد دے درمیان زندگی گزارے اس نو مرشد علی آہدے نا سنو مرشد علی آہدے نا جس دے دو بیٹے جوانا نے جنت دے سردار ہوں اسنو علی آہدن جس دے دو بیٹے جوانا نے جنت دے سردار ہوں اچھا مینوں یہ دسو ملک ہو بھی ایک دو بادشاہ ہو سکتے ہیں سیانے بندے بیٹھے ملک ہوئے ایک دو بادشاہ ہو سکتے ہیں تکڑے تھی رہے بولو نہیں میں دستا ملک دنا ہے جنت امام حسن بھی بادشاہ امام حسین بھی بادشاہ جوانا نے جنت دے سردار جوانا دے سردار ہن بڈھڑے دے نہیں جڑا جنت جاسی وہ بزرگ نہیں بڈھڑا نہیں وہ جوان ہو سی جیڑا نبیاں ولیاں دا مشکل کشا ہوے اس نو علی آہدن جناب سلیمان ابن داؤد نبی نے دعا مانگی میرا اللہ مینوں حکومت دے میرا اللہ مینوں سلطنت دے میرا اللہ مینوں تاج وری دے جناب اس قرآن پہ یاد ہے سامنے قرآن پہ یاد ہے جناب سلیمان ابن داؤد نبی نے منگی حکومت ملی انگوٹھی جناب سلیمان ابن داؤد نبی انگوٹھی پاوے تا بادشاہ انگوٹھی لہاوے تا بادشاہی ختم قرآن دا فیصلہ ہو گیا جیڑا انگوٹھی
جلاد بیٹھے کول، مولا علی نے خربوزہ چا کے جناب مقداد نو دیتا، انتا تاکل حاضری خربوزے نو کھا، جنا جناب مقداد نے یہ منہ نہ لایا تو وہ بڑا کوڑا ہا، بڑا کڑوا، قدمت ہاتھ رکھ کے آدھن یا ابل حسن، خربوزہ سورج دی وجہ تو گرمی تو کوڑا ہے یا پانی تے ول دی وجہ تو کوڑا ہے؟ میری ہوندی ہے سرے کی، تھوڑا جہا سرے کی جو توجہ کی دیکھو، اس وجہ کو کوڑا ہے؟ لسان اللہ وجہ اللہ ید اللہ علی ابن ابی طالب فرمے دین، نہ تا اے سورج دی گرمی دی وجہ تو کوڑا ہے، نہ اے ول دی وجہ تو کوڑا ہے، نہ اے پانی دی وجہ تو کوڑا ہے۔ علی فرمے دین میرے اکھاں تو ایک دور سٹ چھوڑ، اس بدبخت اس واسطے کوڑا ہے، اس بدبخت نے میں علی ابن ابی طالب دی ولایت اقرار رہ گئے دا۔ نبیاں ولیاں دا مشکل کشا ہوئے اس نو علی حدن، جیڑا ایک روزہ کئی جاتے افطار کرے اس نو علی حدن، ایک لکھ چوی ہزار نبی اٹھ کے جس دا استقبال کرن اسنو محمد مصطفیٰ دن، جس دی خاطر محمد مصطفیٰ مسند چھوڑ کے جس دا استقبال کرے اسنو بطول دن، جیڑی بطول چادر نال جس دی چٹی صاف کرے اسنو علی دینا۔ وصول کرو، کوشش ہوتی ہے میری اگلی مجلس تو اگلی، اگلی مجلس تو اگلی، روایت بھی نویاں، فضائل بھی نواں، چیز بھی نویں، تاکہ ممبر کو کچھ لے کے ونجو۔ اج ایک چیز دسنا چاہتے، کل شریف صاحب نے گل کی تھی بھی کعبے دا مقام، انشاءاللہ کعبے تے گفتگو ہو سی، لیکن اج ایک میں ہور راز کھولنا چاہتا کہ مولا علی علیہ السلام کی، سنو پہلے حدیث، انا امیر المومنین ولدا فی جوف الکعبہ، مولا علی دا ظہور ہویا ہے کعبے دے دل وچ، نہ اتھے گرمی تو بے نیاز ہوو، نہ اتھے مولا دا ظہور ہویا ہے کعبے دے کیوں؟ سوال ہے مولا علی کعبے چ کیوں ہے، وجہ کیا ہے؟ اربعۃ عشر ادلۃ، علماء نے 14 دلائل لکھیں علی دا ظہور کعبے چ کیوں ہویا ہے، علی دی آمد کعبے چ کیوں ہوئی، وجہ کیا ہے؟ 14 دلائل نہیں دستا، دو دلائل دستا۔ پہلی دلیل چھوٹی، پہلی دلیل اللہ دی تقدیر دا حصہ علی دا کعبے چ آمد، دوسری دلیل ارادہ الہی ہے، علی دا عقد ہونا ہے زہرا نال، قرآن ہے نا، قرآن دا فیصلہ ہے، مرد حاکم عورت محکومہ، مرد حاکم عورت بولو محکومہ،
قسمت دی حویلی وچ اسمت دے ماحول وچ بطول آکھے چا شاہ علی تیرا میرے کولو مقام زیادہ ہے ظاہر آکھے چا یا علی تیرا میرے کولو مقام زیادہ ہے علی پوچھن زہرا تیرا مقام میرے کولو زیادہ کیویں ہے متا زہرا آکھے جا یا علی میں رحمت للعالمین دے گھر وچ ایا علی نو سر جھکاون دی ضرورت نہ پوے علی آکھے زہرا واقعیاں تو رحمت للعالمین دے گھر وچ ایے میں علی خود رب العالمین دے گھر وچ آیا چوتھے دا نام تدسا اور شہزادہ ہی میں سجا ہاتھ
انہاں کو جدا چکر، فرمایا ہاں محمد حنفیہ کو بھیجے واپس مدینے، کیوں مدینے بھیجا؟ ایک تو نبی ادھر ہو خالی مجاور ون بڑسی، دوجا اما ام البنین دے غازی پاک دی اما دی اکھاں دی بھی نہیں ہو گئی ہے کمزور۔ روایت سنیا کرو اور رومن والے آزاد رہو مات بھی ہو اللہ تواڈی زندگی دراز فرماوے۔ ایک واری غازی دا علم دیکھو، وقت میں یہ روایت پڑھا، اما ام البنین دے اکھاں دی ہو گئی ہے بھی نہیں کمزور، کڈا تھئی ہے اما ام البنین دی خدمت ون کرے سی، جڈا حسن دے جنازے چ لگے ہن نہ تیر تے بھیرا جنازہ چا کے واپس آئے ہیں، اون ویلے عمر مصیب زینب سر تو چادر لہا کے وین شروع کیتے ہیں، جڈا لتھا ہویا برکا ام البنین ڈٹھا نا رو رو کے پیا دیے، جڈا حسن دے جنازے چ تیر لگدے رہ گئے نا میرا غازی کے نگیا۔ کمزور ہو گئی، فرمایا جناب مسلم کو بھیجے کوفہ، خط بہت زیادہ آئے، باقی بچ کے دو امام سجاد بولو غازی علامہ ابن عباس، فرمایا ایک دے زامن تسی بہ جاؤ، ایک دے زامن میں پہ بھیجنی، سجاد زامن بہ جاؤ تسی، اس ہونے تیرے بعد امام کاغذ دے قلم دے میں لکھ دینا ام البنین دے چانوں تو جی میں اکسے تو اکسے واللہ تبلا سی تو اکسے تروان تٹوروے سی تو اکسے خیمے پاٹ تپٹے سی تو اکسے پارا دے تبارا دے سی تو اکسے خیمے لا بسم اللہ بسم اللہ ماتمیاں دی زندگی ہوئے بسم اللہ رو بنا دے زیادہ رو تو اکسے رو ترو فی تو اکسے واللہ تبلا سی ہر آکھا منے سی۔ ٹھیک ہے میری بہن، شبیر دی آواز آندی ہے مسلم میرے قریب آ، جڑا مسلم قریب ہے نا، فرمایا 12,000 خط ہیں کوفے چو، میرا وکیل بن کے تیں بجنے کوفے، کلہ نہیں دو پتراں نو نال لے کو، ایک دسن آئی 6 سال دے دسن آئی 8 سال پتراں نو نال لے کے کوفے لگا ون ون، غازی عباس دی بھین رقیہ نو آکھ جوڑی تیار کر دے وے اساں کوفے وجنا ہے، جنا آ کے اطلاع دیتی ہے نا غازی عباس دی بھین رقیہ نو مسلم، فرمایا سردار دا حکم ہے جوڑی تیار کر انہاں میرے نال وجنا ہے، پردے داراں دے حصے دا مصیب ہے جنہاں نو زاکری دی سمجھ ہے، او رومن والے آزاد آروں ہوں ویلے میری سین رقیہ ٹھڈا سا بھر کے آتی ہے میں نال لگی جلاں، فرمایا تے نال نہیں بجڑا حکم نہیں ملنا تہی تہی رامنا ہے انہے دے بارے جگہوں میں میری سین آتی ہے بات انہا کدہی میرے بغیر سفر کیتا ہے، فرمایا نہیں کیتا، فرمایا تو تیار کر میرے پترانو جوڑی نو تیار کریں دی بیٹھئے تے رو رو کے بیٹھیا دیا مسلم میری اترائے گلان یاد رکھیں، سفر کرنے بہت لمبا، فرمایا جڑا سفر ہے نا اے اپنی مرضی دے مطابق نہ گزاریں، میرے پتران دی مرضی دے مطابق گزارے، رو رو کے بیٹھی آنی ہے مسلم ولن کرائے جو ہیڈو عید نیڑے، وقت فرمایا مسلم جڑا میرا وڈا پتر ہے نا اے چولا لہا بھی سکدے چولا پا بھی سکدے، جڑا میرا چھوٹا پتر ہے نا ایندا چولا لہیندی بھی میاں ہائے میں اللہ ایندا چولا ای کو چولا پویندی بھی میں ماہا، فرمایا اجا یہ گلاں بھی آندیاں جناب مسلم دی بیٹی ہے جدا نا
جلدی نال آ کے نا ماں کو پیا دی اماں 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 میرے پھراواں کو رج کے مل جائے کرو کرو تیاری کبھی ختم صدر بس صاحب جی اماں اماں ساڈے پھراواں نو رج کے مل گئے نا انہاں جیندا نہیں ولنا رقیہ دا وائن آیا حمیدہ کوئی ایہو جیاں گلاں کریں دے ایہو جیاں گلاں نہ کرو حمیدہ منہ تے ماتم کر کے آ دیے جے اے جیندے ولنا ہا زینب وال کھول کے روے ہا ماما عباس ودا روندا ہے اکبر بھیرا ودا روندا ہے قاسم بھیرا مرحبا مرحبا اللہ انہاں آواز تے رحم فرما شاباش رو بڑا لے آزاد رہو اے بلے نہ ماما غازی ودا روندا ہوے انہاں کوئی نہیں ملنا رج کے مل گئے جناب مسلم جوڑی نو نال لا کے ٹر پیا تئی تپیا دا وکیل حسین تے آلیہ دا جڈاں ٹر اسے دو پیا بہو دیر عباس بھنے جیاں دے رخسار چمے دا ریہا جڈاں پیو تے پتر تھی ہولے گئے مرحبا اللہ انہاں آواز تے رحم فرماوے جناب مسلم کوفے آیا 18,000 بندے بیعت کیتی وین دے قریب آ گیا 18,000 بندے بیعت کیتی ابن زیاد نے خروج کیتا ہیو میڈا اللہ ہر پاسے ناکہ بندی لا چھوڑی جتھاں حسین دا سفیر وکیل نظر آوے گرفتار کر کے میری دربار چلایا جڑا پناہ دے سی مسلم نو مسافر نو دا گھر جلا دی بھائی مغرب دی نماز کچھ بندے پڑھی مطلب کچھ بندے بیٹھی نماز پڑھی جڑا پہلی مار چڑھی نا مغرب دی ہائیو میڈا اللہ غربت دیکھو کیڑی غربت اے مغرب و عشاء پڑھا کے پیچھا دیکھے تو منظر کیا ہے ایک کہانی تے دو پوتر ٹھڈا سا بھر کے آ دے میں آپ پہ تا نہ مایا تو سے سڈے تا مایا میں سردار حسین نو آکھ بیٹھا جو بیعت کر لیے نے میں سردار حسین منزل اشراف دے دیرے لائے ہوئے بتا ٹر پوے اکبر دا بابا میں خط بھی نہیں لکھا وقت روندا ہویا جناب مسلم روایت ہے کہ ہانی کو فرمایا کسے ویلے رات دے ہانی میں تیرے گھر آ جا سا لیکن جوڑی نو نال لا کے پتر نو نال لا کے قاضی شرعی دے گھر آیا ہے اے انج دروازہ کھٹکایا سا اندر قاضی یا دے کاؤں ذہن لے بنو کوفے مصیب دا ذاکر عالم حج دا ضامن نہیں ہانج دی او سین زامے نے جیندے اکھیں دے سامنے 3.5 گھنٹے چ نو بھیرا رومن لے او زیادہ رہو نو بھیرا مارے گئے نا رومن کسے نہیں دیتا ہن تو آپ ذہن کو پھر لے جاؤ ہر پاسے ناکہ بندی لگی ہوئی ہوئے پتر جوڑی نال ہوئے قاضی دے دروازے تے آئے قاضی پوچھ دے کون سیدہ دے میں حسین دا وکیل دروازے تے کیوں آیا ہے اگر میں دروازہ کھولا میرا گھر جلا دے سن میں کو قتل کر دے سن اے انج پچھلی دیوار نال منظر ذہن وچ رکھا ہے جوڑی کو پترا کو پچھلی دیوار نال کھڑا کر کے دور کھڑا کر کے مسلم رو رو کے پیا دے قاضی اے حکم میرے واسطے ہے میرے پتراں دا تے قصور کوئی نہیں قاضی میں تیری اتنا منت
بھی آدھے میں اتنا منا جنہ دی چھوٹی اولاد ہے وہ درد سمجھ دیں اینج حد بند کے بھی آدھے ایک منت کرے گا دروازہ کھول میں وعدہ پیا کرے گا میں اندر نہ آسا بس میرے پتر نو اتنا دیر اندر کھڑا جا جدو میں گلی دا موڑ مڑ جا رات میرے پتر نو گھر دے بارو کڈ چھوڑے مقدر جڑے لے ویسی ماں نو ملے یا نہ مل مرحبا مرحبا اللہ انہاں آوازاں تے رام فرماوے تھوڑا میں اک دی آواز دے میں دا ویر میں وین کر کے نا ماتمیو چوڑی نو نا لا کے آئیو میں دا اللہ کتھوں منظر ذہن وچ بڑھاؤ اے کوفے دی جو گلی ہے نا کوفے دی بسم اللہ کوفے دی جو گلی ہے نا ادھی رات دا ویلا ناکا بندی لگی ہوئی ہے مسلم غریب پردیسی او پردیس سے چلان دے ہو اللہ راسی بڑی اوکھی شہادت ہے جناب مسلم دی اے انج دیوار نال انج بیٹھا ہے جی میں کوئی مسافر لازدہ مہمان ذہن کوفے لے جاؤ ایک جا جی میں مسافر بیٹھا ہوئے اے روایت اچھ ملنے ایک تبا نامی مزدور ہے یعنی بہت زیادہ عمر ہے اندے ہاتھ چ آسا ہے پتر نو ویکھن واسطے جو ہے نا باہر ان پتر کیا ہوا دیکھ کی دیا یہ نا اے انج سجا ہاتھ متھے تے رکھیس غور نال ڈٹھیس اپنے آپ ہوا دیے لگدا کوئی بے وارس ہے پہلے تو جوان روندے نہیں روپو من تمد چالی چالی سال رت رونے توا دی آواز بیان دیے مسافر دینا گھر کوئی نہیں مسلم دی آواز آنی مائی اگر میرا گھر ہوئے رات دے تیرے بوہے دن فوج میڑ گئی ہیں ہر پاس ناکہ بندی لگی ہوئی ہیں ہن اللہ گواہے رو رو کے پیاں دیئے میں بھول دیاں یا حسین دا وکیل مسلم دی آواز آندی ہے جنا منگ
کے اطلاع دیتی ہے آدم ابن زیاد تے شہر دے بارو ناکہ بندی لوئی ہوئی ہے حسین دا وکیل ساڈے گھر چے اللہ گواہ محمد بن اشاس 1500 سپاہی گھن کے دروازے تے آیا ہے دروازے نو تھکا مارا ہے آدھے مسلم باہرا لتا ساندار لگے آسان اللہ گواہ مسلم زرے بھی پیندا آیا ہے روندا بھی آیا ہے توادی آواز آدھی ہے روندا کیوں ہے ہاشمی روندے تا نہیں مسلم دی آواز آدھی ہے بارہ محرم آسی ایک میری دھی حمیدہ آسی او جیندے گل چرسی ہو سی او کو آکھے بابا رو رو کے آدا میں کو معاف چا کرا میری دھی مظلوما بابا پتھر مارا ہے او کہیں نے
گرفتار کر لیا نے، سبحان اللہ گرفتار کر لیا ہے جناب مسلم نو، روایت آدھی ذہن چ رکھا ہے بنی ہاشم چوں سیدزادہ جتنا جوانا نے بنی ہاشم ہن واحد جناب مسلم ہے جن دے ہاتھ پیچھے بدھے اس انداز نال جناب مسلم نو جن دے ہاتھ آدنا وہ رومن والے آزاد روز ہر گوبے لے وجائے بابا صحیح منظر کیا ہے جتھوں غریب قدم جاوے ہا زمین دا رنگ سرخ ہو جہا جدان دربار چایا ہے ابن زیاد آتا ہے مسلم میں امیر نو سلام نبی کیدا مسلم بھر دربار جادا ہے مالی الامیر سیوال حسین آدھے میڈائی کو منظر عجیب ہا ہایو میں ڈالا میری سین